امام قاسم رضی اللہ تعالیٰ عنہ بڑے حسین سن چکے پتر حسن دے سن تے حسن ہوئے جدی صورت محمد دے نال ملدی سے نے مجتبانو اللہ کریم نے حضرت ام فروہ رضی اللہ تعالیٰ عنہ دے پتن اطہر جی کا پتر عطا کیتا امام حسن نے پتر دا نام رکھیا قاسم نبی کریم علیہ السلام نے اللہ نے کا پتر دیتا حضور نے پتر دا نام رکھیا قاسم وہ بچہ بچپن چ وصال کر گیا امام حسن نے اپنے اس مامو دے نام دے اتے اپنے پتر دا نام رکھیا قاسم امام قاسم رضی اللہ تعالیٰ عنہ بچپن چی چکے یتیم ہو گئے آپ بہت چھوٹے سن جدو امام حسن شہید ہو گئے ام فرما ماں پال رہی ایک دن حضرت ام فرما نے خواب دیکھیا کہ ایک پھل لے تے ہوا تے آندھی تے طوفان چلیا اس پھل دیاں پتیاں بکھر گئیں آنکھ کھلی تے بڑیاں پریشان ہو کے حضرت بی بی زینب سلام اللہ تعالیٰ علیہ رضی اللہ تعالیٰ عنہ کہہ لگیاں کہ باجی جان میں خواب وچ دیکھیا کہ ایک پھل لے تے اودیاں پتیاں بکھر گئیاں حضرت بی بی زینب فرما لگیاں آؤ رل کے تے امام حسین دی بارگاہ چ چلیے انہاں کول خواب دی تعبیر پوچھ پے دویں بھابی تے نند امام حسین دی بارگاہ چاہیاں تے عرض کی تھی حضور ام فرما نے کوئی خواب دیکھا سنو آپ نے خواب سن کے تھوڑی دیر رون لگ پے تے رو کے فرمایا ام فرما بھابی جان تیری گود جڑا پتر قاسم ہے نا تے محمد دے گلشن دا پھل کربلا دے میدان چ بڑی تیز آندھی تے طوفان چلنا اتھے گلشن زہرا دے سارے پھل تے پتیاں بکھر جانیاں فرمایا اپنے پتر دی تربیت انج کری کربلا دے میدان وچ شہید ہوے تینوں دی شہادت تے ناز آوے اللہ تینوں اوہی اجر تے ثواب دے گا جڑا اسماعیل نو پالن دا ثواب رب نے ہاجرہ نو عطا کیتا سی تیرے پتر نو پالن دا رب تینوں اوہی اجر دے گا امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے اسی جڑے نبی دے گھر دے بچے سانو بچپن تو نبی دے غزوات تے حضور دے مغازی تے حضور دیاں جنگاں دا ذکر انج پڑھایا جاندہ سی جی میں لوگ اپنے بچوں قرآن دا سبق پڑھا دینے یعنی کہ انہوں نے بچپن کے شاجی تیار کیتا جاندہ سی شہادت دے واسطے جنگاں دے واسطے تیار کیتا جاندہ آج جڑی سنی ماما اپنے بچوں دے جمع دے کھنچ اذان سنا دیا نا اسے واسطے سنا دیا کہ ساری زندگی میرے بچے نو یاد روے کہ میں آیا بھی محمد دے نا سے تھا تو میں جانا بھی محمد دے نا سے آئی نبی دے گھر دے بچے نو پالے آ جاندہ سے پتر دی شکل باپ نہ مل دیئے باپ دی شکل نانے نال مل دیئے بولی جو سبحان اللہ نام قاسم اچھا حضرت امام قاسم رضی اللہ تعالیٰ عنہ دے سیرت طیبہ دا ایک آبی بابے کے حسین بڑے سن انہاں دے حسن دا تذکرہ انج سن لو کہ جدو کربلا دے میدان والمدینہ تو قافلہ ٹریا نا تے امام علی مقام نے حضرت قاسم دے ڈیوٹی لگائی کہ تساں بیبیاں پاکاں دے نال ہونا ہے انہاں عرض کی تھی حضور میں مردہ منو مردہ نال بھیجو عورتاں چ کیوں بھیج رہے ہو فرمایا تو سونا بڑا نا تینوں کسے دی نظر نہ لگ جائے تو بیبیاں نہ پردے چاہ اور میں تاریخ کربلا چ پڑھیا جدو حضرت امام قاسم رضی اللہ تعالیٰ کربلا دے میدان وال ٹورن لگے نا تے آ جڑا امامہ شریف دا شملہ ہوندا نا امام علی مقام نے انہاں دے شملے دے دو ٹکڑے کیتے ایک ٹکڑے دا شملہ بنا دیتا تے ایک چہرے تے نقاب کر دیتا امام قاسم نے پوچھا چاچو جی آکی پہ کر دیو فرما تو سونا بڑا دشمنہ چے چلیا کسے ظالم دی نظر ہی نہ لگ جاؤ اتنے سونے سن حضرت امام قاسم اور آپ چونکہ سخی باپ دے بیٹے سن سخاوت دا بھی ایک ذکر سن لو تاکہ میں تو انہوں نے سیرت دا تھوڑا جا رنگ سنا کے کربلا تک لے چلا امام قاسم رضی اللہ تعالیٰ عنہ جدو اپنے چچو جان حضرت امام علی مقام دے نال مدینہ تو چھوڑ کے مکے وال ٹورے نہ کربلا وال ٹورے آپ نے مدینہ تے یہ بات نکل دے اپنے دوسرے چاچو حضرت محمد بن حنفیہ مولا علی دے دوسرے پتر نے انہوں نے کہنے لگے چاچو جان میں مدینہ چھڑ کے جا رہا پتہ نہیں چاچو جی دے نال دوبارہ واپس آنا ہے کہ نہیں ہونا خبریں کدو آنا ہے تو میرا ایک کم کرو گے حضرت محمد بن حنفیہ نے فرمایا جی بیٹا عرض
کی تھی چاچو جان میں اپنی چھت دے ہوتے ایک پیالہ رکھے تھے اس پیالے وچ میں روزانہ صبح ہوتے شام پانی ڈالنا تے تھوڑے جب میں دانے بھی رکھے نے میں دانہ دن کا بھی بکھیر دینا تے پرندے صبح بھی آؤں دینے تے شام نو بھی آن دینے وہ دانے بھی چوک دینے تے پانی بھی پین دینے عرض کی چاچو جان انہاں پرندیاں نے صبح بھی آنا تے شام بھی آنا تے میں نہیں ہونا تے کدھر انہاں دا دل نہ ٹوٹ جائے تے انج کریو کہ اس پیالے جو پانی بھی روز ڈالیو تے دانے بھی کھلار کے پرندیاں نو کھلایا جائے پیغام دے کہ امام قاسم امام حسین دے نال کربلا ون ٹر پہ حضرت محمد بن حنفیہ مولا علی دے بیٹے فرما دے نے کہ میں صبح بھی دانے بکھیر کے بیٹھا تے پیالے جو پانی ڈال کے بیٹھا رہا پرندے آئے پر آ کے بنے رہے تے بیٹھے رہے نہ کسی پرندے دانا چگیا تے نہ پانی پیتا تھوڑی دیر بیٹھ کے پرندے چلے گئے شام نو پھر آئے فرما دے نے نہ کسی پرندے نے دانا چگیا تے نہ کسی پانی پیتا تھوڑی دیر بنے رہے تے بیٹھ کے پرندے اڑ گئے آپ فرما دے نے اگلے دن بھی انج ہویا تے اگلے دن بھی انج ہویا 3 دن میں لگاتار پانی ڈال کے تے دانا بکھیر کے بیٹھا رہا کوئی پرندہ دانا نہ کھاوے نہ کوئی پانی پیوے وہ دی وجہ کی ہے عارف کری رحمت اللہ علیہ فرما دے نے ٹر گئے نے دلدار دلا دے پتنوں چچے مہارا اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جدی آرہا اے اجڑی بستی نظری آوے کنڈ دیتی جدی آرہا امام علی مقام جدوں مکہ المکرمہ پہنچے نا چونکہ حج دا مہینہ قریب آ رہا سی لوگ یہ سمجھے کہ آپ حج کرن ہر سال ہوندے نے اس سال بھی حج کرن آئے نے رات میں جدو مکہ دے صحابہ بیٹھے تو انہیں عرض کی تھی حضور ہر سال مکہ ہوندے ہو اس سال بھی آئے ہو تے رنگ بڑا عجیب ہے حضور انداز بڑا عجیب ہے فرمایا کیوں عرض کی تھی حضور ہر سال ہوندے ہو تے قربانی مدینہ تو نال لے کے ہوندے ہو اس سال آئے ہو تے قربانی لے کے نہیں آئے امام علی مقام نے جواب نہیں دیتا بلکہ آواز دے کے فرما دے اکبر بیٹا قاسم بیٹا عباس بھائی سارے جوان کٹھے ہو کے جدو حاضر ہوئے نا خدمت تے عرض کی تھی حضور حکم ہوئے تے امام حسین نے مکیاں نو فرمایا مکے والیوں قربانیاں لے کے آیا ہوں پر اگے قربانیاں میں منا دی وادی چکر دا سا ہن قربانی میں جا کے کربلا دے میدان چکراں گا قربانیاں میں نال لے کے آیا پھر قاسم و عباس دے کے بھی نہ سید ہاریا اکھیا تیرا دیتا تینوں دیتا تیرے اتو ہی واریا اللہ نے قرآن چا فرما ان اللہ یأمرکم ان تؤدوا الامانت الى اہلها اللہ فرماندا اللہ تو حکم دیتا جدی امانت ہوئے انہوں دیا کرو خیانت نہ کرے آجے قاسم دے کے آکھیا تیری امانت سے تینوں دیتا اکبر دے کے آکھیا تیری امانت تینوں دیتا عباس دے کے آکھیا تیری امانت تینوں دیتا تے آکھیا تیرا دیتا تینوں دیتا تیرے اتو ہی وارے اور نوجوانوں گھر چ ایک میت ہوئے رات نیند نہیں ہوندی اتھے 71 لاشاں دا ڈھیرے تے سامنے پتراں دیا لاشاں سجے پاسے ویراں دیا لاشاں کھبے پاسے بتیجے تے بھانجیاں دیا لاشاں تے پیچھے غلاماں دیا لاشاں 71 لاشاں کھلو کے میرے امام ڈولے نہیں بس آسمان والوے کے رضوی صاحب تے اینا ہی پہ پوچھ دینے راضی ہیں نہیں سمجھتے میں آسان کر دے ماں پتران دیا لاشا تے کھلو کے فرما دینے راضی ہیں کہ ہور دے ماں تو آواز حسین تو راضی ہیں تو راضی ہیں عرض کی دیا اللہ میں اکبر دے کے بھی راضی ہوں میں قاسم دے کے بھی راضی ہوں عباس دے کے بھی راضی ہوں اصغر دے کے بھی راضی ہوں محمد دے کے بھی راضی ہوں عرض کی دیا اللہ مدینہ چھڑ کے بھی راضی ہوں سکینہ روزی ویس کے بھی راضی ہوں عرض کی دیا اللہ دس تو راضی ہیں اتو آواز آئی ارجعی الى ربک راضیۃ مرضیہ اللہ نے فرمایا تو تے میرے نام تمہارے چلے ہیں نہ تیرے تے راضی ہوں کیڑا قیامت تک تیرے نام تے مر جائے میں او دے تے بھی راضی
کربلا اندر کڈا کھیڑ حسین نے کھیڑے آئے لوکو جانا دی منڈی حسین لا کے دین نانے دا وکدہ ہی لے آئے میرے امام دے خیمے چ جدو شہزادہ قاسم آئے نا شاہ جی میں کتابہ دے اندر پڑھیا کربلا چ دو مقام ایسے آئے کہ جتھے امام علی مقام بھی غش کھا کے زمین تے تشریف لے گئے پہلا مقام ادو سی جدو شہزادہ علی اکبر اجازت لینا آئے اور دوسرا مقام وہ سی جدو حضرت شہزادہ قاسم بن حسن اجازت لینا آئے امام قاسم جدو امام علی مقام دے خیمے چ اجازت لینا آئے نا تو میرے امام نے ویکھ کے فرمایا قاسم بیٹا کدھر آئے ہو قاسم نے عرض کی تھی چاچو جان میں الحمدللہ جوان ہو گیا تو میرے بابا کربلا دے میدان چ نہیں ہو شہید ہو گئے تو میں نہ کربلا جاواں دی اجازت لینا آیا میرے امام زمین تے تشریف لے آئے تے قاسم نے قدم چم چم کے جگایا فروا ماں بھی آگئی میرے امام پکڑ کے نا تے قریب بیٹھ کے فرمایا قاسم پترہ تے نو ویکھنا تے بھائی حسن یاد آ دے میرے پترہ سارے جاون کے میں تینوں نہیں جان دینا پردیساں چلے آ کے میں اپنے ویر دا بیڑا نہیں اجاڑنا امام قاسم رو رو کے قدم چم چم کے عرض کی تھی چچو جان اے میرے آقا مولا میں اجازت دے دیو قیامت دن جدو تہاڈے شہزادے اکبر نے اپنے سینے تے پھٹ وکھانے نے چاچو عباس نے جدو اپنے بازو کٹے وکھانے نے اصغر نے اپنے حلق دا تیر وکھانے اونو محمد نے بچپن لٹیا وکھانے میں بھی کوئی دادے مولا علی نے وکھانے اپنے بابا حسن نے ماں بھی کچھ دکھانے تے لجپال میں نہ جا لے دیو امام علی مقام نے فرمایا سارے ٹر جاون قاسم میں تینوں نہیں جان دینا میں تینوں نہیں جان دینا قاسم رضی اللہ تعالیٰ عنہ او خیمے دی نکر جو بے کے رون لگ پہ سید زینب قریب آکے فرما دیا قاسم پتر کیوں کیا رونا ہے تو رو کے کہنے لگے آج کدے میرے ابو زندہ ہوں دینا تو میں نے اجازت دے دے میں رونا میں یتیم آنا کہ آج میری سن دے کوئی نہیں امام علی مقام دوڑ کے قریب جا کے اٹھا کے سینے لا کے فرمایا یتیم ہوندیاں گلہ نہ کر تینوں میں باپ بن کے پالے آئی فرمایا قاسم پترہ میں تینوں اجازت کے میں دے وہاں حضرت امام قاسم روحی جا رہے تھے اس ویلے حضرت فروا قریب کھڑیاں فروا فرما دیا اچانک میں نے یاد آیا کہ امام قاسم دے کھلے دے اندر بچ امام حسن نے ایک تعویذ لکھ کے ڈالیا سی تے نال فرمایا سی کہ دی حفاظت کرے ہو تے کدے فرما زندگی چ اوکھا ویلا آیا ایک تعویذ کھول کے پڑی تیری مشکل کشائی ہو جائے گی حضرت میں فرما نو خیال آیا اس تو اوکھا ویلا کیڑا ہونا ہے او تعویذ کھول کے نہ پڑا نوجوانو حضرت میں فرما نے حضرت امام قاسم دے گلے جو تعویذ اتاریا اتار کے جدو امام علی مقام دی بارگاہ پیش کیتا امام علی مقام نے تعویذ کھولیا او دے ایک تحریر لکھی ہے تحریر کی ہے امام حسن نے جڑے ویلے تحریر امام علی مقام نے کھول کے پڑھی او دے اوتے لکھیا ہے احسان کری میرے تے ویرا جدیوں ویلا آوے تیرے اکبر نالوں پہلوں میرا قاسم پرچی کھاوے امام حسن نے فرمایا ویرا جدو کربلا دا میدان آوے زاری طور تے میں نہیں ہونا سونے آؤں میرے قاسم نے اجازت دے دیا آجے ایدی شہادت میں حصہ لے لواں گیا میرا کربلا وچ حصہ پہ جائے امام علی مقام نے طویل چمکی اکھاں دے نہ لایا فرمایا ویرا آج میرے کنے اپنی آخری نشانی میں لے چلے آئے امام علی مقام نے قاسم نو سینے نہ لایا فرمایا جاؤ قاسم پتر آؤ میں تینوں اجازت دینا حضرت میں فروا پتر نو خیمے چلے آیا اپنے پتر نو کربلا دا دھولا بنایا نوجوانوں اج ماما سویرے پترہ نو سکول لئی تیار کر دیاں نہیں تے ماما تیار کر کے کہن دیاں نہیں جا بے جاندی واری اپنے ابو نو وکھا کے آؤ بے جا ذرا دادی نو وکھا کے آؤ ماما پترہ نو سویرے ٹور دیاں نہیں تے ماما کہہ دیا میں خری جا میں خری آویں ماما کہہ دیا تتیوہ نہ لگے ماما کہہ دیا میں پترہ جاندے دی کنڈ ویکھی
عرض کی دی جی اما جی فرما دیا تیرا باپ سر سے کوئی نہیں آج تیرے ابو حسن زندہ ہو دے کربلا ہو دے میدان چ شہید ہو دے تو کراؤ آج تیرا بابا سر سے کوئی نہیں آج پترا کوئی اپنی ماں دی لاج رکھنی آؤ نہیں تے دنیا نے آکھنا ہے خون چنگا سی تو کرا میرے تُتنو لیکان لگے نہ آمی فرمایا پترا آج میری لاج رکھ کے اونائی امام قاسم نے ہاتھ جوڑے عرض کی دی اماں اے لاجا کی میں رکھی دیا میں فرمان لگی آؤ کہ چاچی اباؤں سے بازو کھٹے گئے انہیں اپنی ماں دی لاج رکھی آؤ ام البنین دی لاج رکھی آؤ نکے جے اصغر دے حلق جو تیر لگے آؤ انہیں اپنی مائیوں میں رباب دی لاج رکھی آؤ اکبر دی لاج سے گھوڑے دوڑ گئے انہیں اپنی مائیوں میں لالا دی لاج رکھی آؤ نکے جے انہوں محمد نے اپنی ماں زینب دی لاج رکھی آؤ او بھی علی دے لال نے تو بھی علی دا لال نے تے پترہ اپنی ماں دی لاج رکھ کے اونائی عرض کی دی اماں لاجا کی میں رکھی دیا نے فرما دیا میں اباؤں سے بازو کھٹے گئے انہیں جاندی واری خائے نہیں کی تھی کہ قاسم پترہ اکبر دیا فصلیاں ٹوٹ گئیاں انہیں جاندی واری خائے نہیں کی تھی اصغر دے حلقے جو تیر لگے آؤ انہیں جاندی واری خائے نہیں کی تھی کہ پتر ماں دی لاج رکھنی آؤ جدو تیر وجہ خائے نہ کری کہ پترہ جدو تیری لاش خیمے چی آوے ایک بھی تیر کانڈتے نہ آوے سارے سینے دیکھا کے انہیں نہیں اکبر نے قاسم نے اپنی ماں جبھا مارے آؤ کہنے لگی اماں او بھی علی دے دوترے دے پترے میں بھی علی دا پتر آؤں انہیں اپنی اماں دی لاج رکھی ہے اماں میں تیری لاج رکھ کے آؤں گیا قیامت تک ماں تیرے دے ناز کرن گیا پتر میرے دے ناز اب دیکھیں اج میں تیری انج لاج رکھے آؤں گا قیامت تک ماما تیرے تے پتر میرے تے ناز کرن گے نوجوانوں سلمان سجایا پتر گھوڑیاں تے بیٹھتے سن تے ماما شگنا دے گانے بن دیا سن عثمان شہادت دے گانے بن کے اکبر نٹوریا شہزادہ قاسم نٹوریا قاسم جدو آئے نا امام علی مقام دے خیمے دے اندر میرے امام نے ایسرا کر کے شملہ پھاڑ کے تے انہ دے ایسرا نقاب کیتا فرمایا تو سونا پڑا تینوں کسے ظالم دی نظر نہ لگ جائے گھوڑی تے بٹھا کے فرمایا یاد رکھی تو ہاشمی خون ہے پترہ اسی ہاشمی جدو میدان جہاد جو اتری ہے نا یا اسی جت کے ہونے آن یا اسی شہیدوں کے ہونے آن عرض کی تھی چچو جان اے میرے آقا و مولا دیکھیا جے آج میں تس کے آواں گا کہ میں علی دا پترہ علی دا شیر جوانا نوجوانو شہزادہ قاسم جدو گھوڑی تے بیٹھ کے خیمے جو نکلے نا تے میں تاریخ دی کتب چ پڑھیا کہ خولی یزید دا فوجی کہندے کہندہ رب کعبہ دی قسم اساں دیکھیا حسین دے خیمے چو ایک نوجوان نکلیا انج لگدا سی جو چاند دا ٹکڑا ہے کہندہ او دی جُتی دا تسمہ ٹوٹیا سی ہائے انہاں دی سادگی ویکھ تے انہاں دے حسن ویکھ جُتی دا تسمہ ٹوٹیا ہے تے چہرہ انج جو 14ویں رات دا چاند دا ٹکڑا ہوندا ہے امام قاسم جدو خیمے چو باہر آئے نا تے آپ نے اس طرح کر کے یزید دے لشکر دا جدو جائزہ لیا رجوی صاحب اس ویلے یزید لشکر دے اندر ابن سعد نے اس طرح کر کے پہلوانوں اشارہ کیتا کہ اس بچے دا مقابلہ کر اس پہلوان دا نام سی ازرق پہلوان کتابات لکھیا کہ 1000 بندے دا وہ سپہ سالار سے 1000 بندے نہ مقابلہ کر سکتا سی اتنی ادھر جو طاقت سی ابن سعد نے ادرک پہلوانوں اشارہ کر کے آکھیا کہ دا مقابلہ کر پہلے تو جا ادرک پہلوان نے آکھیا کہ میں 1000 بندے دا مقابلہ کر سکنا یہ چھوٹا جا بچہ ہے میں اتنا مقابلہ کرا میرے معیار تے نہیں اتردا کہنے لگا کہ میں نہیں جانا ادھے واسطے میرا پتر ہی بڑا ہے ادرک پہلوان دے 4 پتر کربلا دے میدان چا آئے سن وہ اس واسطے نہ اتریا کہ ایک چھوٹا بچہ ہے تے میں بہت بڑا پہلوانا نوجوانوں ادرک پہلوان نے اپنے بڑے پتر نے اشارہ کیتا توجہ ہے
نوجوانوں نے اپنے بڑے پتر نے اشارہ کیتا ادا بڑا پتر ہوئے جڑا ایک 100 فوجی دا سپاہ سالار ہے وہ اپنا گرز لہران دا امام قاسم لے آیا جڑے ویلے امام قاسم دے قریب آیا آپ نے دا گرز پکڑ کے زور نہ کھینچے ادا بازو بھی نہ لیا گیا ادا گرز مار کے انہوں زمین دی اندر تنسا دیتا حضرت نے اپنے دوسرے پتر نے اشارہ کیتا وہ تلوار لہران دا یا رہا امام قاسم دے قریب آیا وہ دی تلوار کھو کے دا گردنی اتار کے وہ دا سیر تلوار دی نوک دے رکھے وہ دے باؤ دے قدمہ جو سٹے آؤ فرمایا اپنا ہور پتر بیج دے انہیں تیسرا پتر بیجی آؤ ان نیزہ لہران دا آیا امام قاسم نے وہ دے نیزے تے انہیں اٹھا کے وہ دے باؤ دے قدمہ والے سٹے آؤ انہیں چوتھا پتر بیجی آؤ امام قاسم نے تلوار دے ایکو بارنوں دے 2 ٹکڑے کر دیتے ہیں حضرت پہلوان بڑے غرور دے تکبر دے غصے دے نال امام قاسم دے حملہ کرنے آیا جڑے ویلے تلوار دا وار کرن لگا امام قاسم نے فرمایا ٹھہر جاؤ وہ ٹھہر گیا فرمایا بڑا پہلوان بنیا پھرنا ہے تینوں تے گھوڑے تے بیٹھنا بھی نہیں آؤں کہنے لگا وجہ کی ہے فرمایا تیرے گھوڑے دی زین پہ لٹک دیا انہیں جھک کے نیچے بیٹھی آؤ کوئی وار کر کے وہ دا سری اتار کے ابن سعد والے سٹ کے فرمان لگے تینوں نہیں پتا میں عباس دا شاگردہ نہیں پتا میں عباس دا شاگردہ اور میری ملت دے نوجوانوں سچی دسے ہو اور جیدے شاگردان دا نام قاسم ہوئے اس عباس علمدار دے کیا کہنے اس عباس علمدار دے اور جیدے شاگردہ میں قاسم ہوئے امام قاسم نے یقین کریا جی یزید دی فوج تھر تھلی مچا کے رکھ دیتی ابن سعد اشارے کرے کوئی مقابلے چناوے سارے ڈر گئے کہنے لگے جن نے حضرت پہلوان تو دے پتران دا ایکو وار چی قتل کر دیتا ہوئے وہ سانو کتھے چھوڑے گا کوئی یزیدی اگے ہی نہ آوے کوئی مقابلے نہیں آوے امام قاسم نے دیکھا کوئی میرے مقابلے نہیں آ رہے آؤں امام قاسم یزیدی فوج گھس گئے اس دور دے نال آپ نے حملہ کیتا نوجوان ریت طوفان اٹھے آؤ کچھ بھی نظری نہ ہویا بے میں فروا ماں دا دل ڈول گیا کہن لگی لج پالا دیکھیا جے میرا قاسم کتھے گیا میرے امام نے فرمایا فرما بابی جان حوصلہ رکھے آجے آؤ دیکھو جدھر یزیدی دوڑ دے پہ جاندے ہیں پیچھے تیرا ہی شیر لگا ہے جدھر امام قاسم جا رہے ہیں یزیدیاں دیا گردنہ اڑدیاں نظر آ رہی ہوں گاجر مولی فصل مانگ کٹتے جا رہے نوجوانوں انج گردنہ اڑدیاں نے کہ میں خزاؤں جو درختان دے پتے اڑ دینے ابن سعد شمر نو کہن لگا اے نوجوان کون ہے انہیں آکھیا علی دا پتر آئے حسن دا پتر ہے اے دا نام قاسم ہے ابن سعد لبا جو جملہ نکلے آؤ کہن لگا من نہیں پوے گا شیران دے پتر شیریوں دے شیران دے پتر شیریوں دے نہیں امام قاسم نے جڑے ویلے لڑ دے نوجوانوں یزیدیاں نو فصلے جہنم کر دے رہے ابن سعود نے آکھے آؤ ادھے قریب کوئی نہ ہو جاوے انہوں دوروں پتھر مارو ظالمہ نے پتھر مارنے شروع کر دی دے کوئی پتھر سینے تے لگ دے کوئی اکھیاں تے لگ دے کوئی چہرے تے پیاں لگ دے امام قاسم جڑے ویلے زخمی ہو گئے ایک ظالم نے چھپ کے نیزہ مارے آؤ نیزہ دل تے مقاؤں تے لگیا کمر چو نکل گیا اکھاں گیا دے راہ چھا گیا امام قاسم نے خیمیاں والے بیکھے آؤ تے بیکھے کہن لگی اماں تس تیری لاج رکھی ہے کہ نہیں فرما دی چیز نکل گئی رو کے کہن لگیاں بے قاسم پترہ لڑی جاؤ تے تم ماؤنو بڑے ہی پیارا ہیں پر نانا تیرے نالوں بھی پیارا ہیں امام قاسم نے ڈگ دیا خیمے والے بیکھے آؤ کہن لگے میرے آقا حسین میں نو پڑے آجے میرے امام دیاں دوڑا کربلا والے لگ گئی آؤ اپنی کمر دیا تو رکھ لے آؤ فرمایا قاسم پترہ آؤ چاچو دا لک توڑ چلے آئیں فرمایا جے جائیں نا میں تیرا چچو بھی آیا ہوں نا امام علی مقام نے آکے قاسم
دا سر اپنی گودی چ رکھے عرض کی دی چچو جان ذرا سینہ جو نیزہ کھچے آج میرے امام نے نیزہ کھچے خون دا فبارہ نکلے عرض کی دی چچو جان آخری باری سینے لایا جائیں میرے امام نے قاسم نو سینے نہ لایا قاسم اس دے درد نال رہے ہیں فرمایا پترا رونا کیوں ہے ماں نو ملنے خیمے چلا چلاؤں پھپھو نو ملنے خیمے چلا چلاؤں عرض کی دی لج پالا میں کسے نو نہیں ملنا فرمایا قاسم جو رونا کیوں ہے عرض کی دی لج پالا میں رونا میرے ججوں کلے رہ گئے جوانوں جڑے بلے قاسم دی روح نے پرواد کی تھی میرے امام لاش اٹھا کے ماں دی گودی جو رکھ دی تھی ماں متھا جمع کے فرمان لگی بے شک پتر کھنڈے اکھیاں دی تے گھر وچ کرن اجالا پر اینا نالو بد کے کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے ماں نے آکھیا لیوے پترہ حوالے رب دے میں راضی تیرے تے ہوئی بچ دربار نبی سرور دے اج لاج میری رکھی ہوئی اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے میں شیر پڑھیا آل نبی اولاد علی دی ہو سکتا ہے کسی نوجوان پڑھے لکھے دے ذہن چ خیال آوے کہ آسی صاحب آج جڑا تسا لفظ بولے آل نبی اولاد علی دی کہ جڑی اولاد علی دی اور نبی دی آل آج جڑے نبی دے پتر نے آج جڑے سید زادے نے ان نبی دی آل کی میں ہو گئے آل دا مطلب ہوندہ نسل بھائی لوگ اللہ کو لوگ پتر مانگ دینے دھیاں 2 3 4 5 لوگ پھر بھی کہندے نے یا اللہ پتر دے دے پیرہ کو جا کے تعویذ لیندے تے کہندے نے یا اللہ پتر دے دے علماء کو وظیفہ پا لیندے کہ پڑھ کے تے اللہ پتر دے دے دعاواں کر دے رب پتر دے دے حالانکہ دھی بھی تے اپنی اولاد ہوندی ہے نا پھر رب کو پتر ہی کیوں مانگ دے میاں محمد بخش رحمت اللہ علیہ فرماتے نے سکھ پتران دی ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے اے میوان نبیاں بھی مگیا کر کر عذر بہانے اللہ دے نبی بھی رب کو پتر مانگ دے کیوں کیونکہ نسلہ پترہ تو جاری ہوں دیا نہیں بیٹی دی اولاد نسل نہیں ہوں دی بیٹے دی اولاد نسل ہوں دی ہے یار دوترے نسل نہیں ہوں دے پوترے نسل ہوں دے نے کیونکہ بیٹی دی اولاد اپنے باپ دی نسل ہوں دی ہے جتھے بیٹی دی شادی کریے وہ اس خاندان دی نسل ہوں دے نے اپنے بیٹے دی اولاد یعنی پوترے نسل ہوں دے نے دوترے نسل نہیں ہوں دے کہ آج جڑے سید نے آج جڑے کربلا چ ڈیرے لا کے بیٹھے نے اتے نبی دی بیٹی دی اولاد نے اتے دوترے نے اتے علی دی نسل نے پھر انہوں نے اسی نسل رسول تے آل رسول تے ذریت رسول کیوں کہنے ہیں تو گرامی قدر حضرات انجتے ابناءنا و ابناءکم بھی میری دلیل ہے انجتے انہا آتینا کل کوثر بھی میری دلیل ہے پر میرا دل کردہ میں تو انہوں قرآن چو 2 لطف والی آیتہ سناواں آکھو سبحان اللہ تے پڑھا قرآن بھائی آج پلیتے جھک جھک کے ویکھن او کیڑا رائے پورے ہو جتے نبی دے پتران دا ذکر پہ ہوندہ تے سنی سبحان اللہ پہ آخ دینے ہو روچہ بولو سبحان اللہ اللہ نے رجا فرمایا وَمِن ذُرِّيَّتِهِ دَاوُودَ وَسُلَيْمَانَ وَأَيُّوبَ وَيُوسُفَ وَمُوسَىٰ وَهَارُونَ وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ پروردگار نے آدم علیہ السلام دی نسل دا ذکر فرمایا خالق نے رجا فرمایا اچھا داؤد نو آدم دی نسل جا پیدا فرمایا اسا سلیمان نے آدم دی نسل جا پیدا فرمایا اسا ایوب نے آدم دی نسل جا پیدا فرمایا اسا یوسف نے آدم دی نسل جا پیدا فرمایا اسا موسیٰ نے آدم دی نسل جا پیدا فرمایا اسا ہارون نے آدم دی نسل جا پیدا فرمایا آدم دی نسل دا ذکر کر دیا فرمایا وَزَكَرِيَّا وَيَحْيَا وَعِيسَىٰ وَإِلْيَاسَ كُلٌّ مِّنَ الصَّالِحِينَ پروردگار نے فرمایا زکریا
زکریا تے یحییٰ نو عیسیٰ تے الیاس نے آدم دی نسل جے پیدا فرمایا عرض کی دیا اللہ سارے نبی تے آدم دی نسل نے عیسیٰ کے میں آدم دی نسل ہو گئے کیونکہ آدم سارے دے دادا لگ دے نے عیسیٰ دے نانا لگ دے نے کیونکہ عیسیٰ دا باپ ہی کوئی نہیں اللہ نے فرمایا سارے نبی باپ نے آدم دی نسل نے عیسیٰ ماں مریم نے آدم دی نسل رائے پرابانہ والے ہو کہ مریم دا پتر عیسیٰ اپنے نانے آدم دی نسل ہو سکتا ہے پھر فاطمہ دا حسین بھی اپنے نانے محمد دی نسل ہو سکتا ہے واہ بھائی اللہ تو انہوں خوش رکھے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم زندہ باد سارے بولو زندہ باد آمین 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 رضوی صاحب میرے خیال کوڑ دے نوجوان نے یارو رضوی صاحب تے میں پورے پاکستان بلکہ پوری دنیا کی کٹھے ہونے ہیں زندہ باد زندہ باد بس بیٹا بس بسم اللہ آمین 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 بیٹے آمین بسم اللہ میں تے رضوی صاحب شاہ جی روزانہ کدھر نہ کدھر پاکستان دے کسی نہ کسی کونے چ کٹھے ہوندے رہنے ہیں اس سارے پاکستان جو اور ہر جگہ لوگوں نے یہ محبتہ میرے نہ بیخ دینے میں قسم ممبر رسول تے بے کے ممبر والے دکھا کے کہنا جدو بھی کو میرا محبت کا اظہار کر دینا تے میری فوراً سوچ میرا تخیل میرا تصور میرے باب تاجدار چورہ شریف دے قدمہ چ چلا جاندہ ہے وہ بابا فرید نے فرماسی کالے مینڈے کپڑے تے کالا مینڈا بیس من پریا نال پاپاں تے لوکا کھر درویش بابا جی حضور نے فرماسی جاتے نو دنیا ویکھے گی تے نال فرمان لگے پتر جنو سائیں ویکھ چھڑنا نو سارے ہی ویکھ دینے تو دعا کریا کرو سائیں ویکھ چھڑنا میں نے کو پوچھے اوقات کی ہے تے میں کہاں گا خاص خاص جنہ قدر نہ میرا تے میرے صاحب نو بڑے آئیاں میں گلیاں دا روڑا کوڑا تے محل چڑھایا سائیاں بس دیدار کے قابل یہ کہاں میری نظر ہے یہ ان کی عنایت ہے کہ رخ ان کا ادھر ہے بس اتنی میری اوقات ہے کہ رخ ان کا ادھر ہے رخ ان کا ادھر ہے سائیں قبول رکھن ان آؤ میں مرتانو لے چلا نوجوانوں جے آدم علیہ السلام دا دوترا عیسیٰ آدم دی نسل ہو سکتا ہے تے محمد دے دوترے محمد دی نسل نہیں ہو سکتے آئے میرا عنوان میں نے جے پڑھ لینا ہے دردیاں ہے دردیاں
سواری بڑی سونی اسوار بڑا سونا اسواری بڑی سونی اسوار بڑا سونا حیدر دے گھرانے دا جی جی ہے بڑا سونا آج اونا جیاں جو ایک جی دا ذکر کرنے لگا او جڑا پتر حسن دا میں انہوں نوجوانوں نے ہدیت تبریک کے حوالے نہ پیش کرنا کہ انہوں نے میں یہ موضوع دیتا تاکہ میں آج امام حسن دا ذکر کر سکا کہ کربلا چ حسن دا بھی حصہ موجود ہے وہ امام قاسم دی صورت ہے یہ بھی ثابت کر سکا کہ اسی سنی صرف ذکر حسین نہیں کر دے ذکر حسن بھی کرنے بھائی جیڑا دعا لالا بھائی اکھ سجی ہوئے یا کھبی ہوئے اہمیت دعا دیکھ جیسی ہے اور جیڑے میرے نبی دا نور نظر نے کوئی سجی آکھے تے کوئی کھبی آکھے دعا دی اپنی اپنی اہمیت ہے میری ملت دے نوجوانوں میں او دا ذکر تھوڑا چھیڑا جڑا حسین دا بھی وڈا ویر ہے وہ جڑا علی دا وڈا پتر ہے وہ یار جڑا حسین دا بھی امام ہے جدے ہتھاں وچ امام حسین بھی ہاتھ دیمن انہوں امام حسن کہندے نے وہ جدے سر دے والا تو لے کے ناف تک صورت نبی نال مل دی تے ناف تو لے کے پیران دے ناخنا تک امام حسین دی صورت نبی نہ مل دی دو میں ویر کٹھے کھلون دے تصویر مصطفیٰ دی بن دی شاہ جی انج کہہ لواں حسن محمد دے دو حصے کریے تے ایک دا نام حسن بن دائے ایک دا نام حسین بن دائے میں اس حسن دا ذکر کرنے لگا جدی صورت نبی نہ مل دی پھر اس حسن دے پتر قاسم دا ذکر کر کے کربلا چ امام حسن دا جڑا حصہ ہے او میں آپ احباب دے سامنے گوش گزار کراں گرامی قدر حضرات رضوی صاحب نے اس کشتی دا ذکر کیتا جدے وچ میرے نبی نے امام حسن مجتبی نو داد سے تے جبریل نے امام حسین نو دسے میں انہا سارے ذکر کیتے جبریل دے پہلوان دا میں ذکر کرن لگا محمد دے پہلوان دا وہ جڑا کملی والے دا پہلوان ہے میں انہاں دا ذکر کرن لگا میری ملت دے نوجوانوں اے ساڑھے پنجاب وچ بچہ پیدا ہوئے نا تے باپ دا دل کر دے انہوں دادا گڑتی دے وے یا انہوں چاچا گڑتی دے وے تے ماں دا دل کر دے یا نانا گڑتی دے وے یا ماموں گڑتی دے وے تے چل دی کی دیئے او تو انہوں پتہ ہی ہے بولو پاویں نہ بولو پتہ تو انہوں ہے پر جے چاچا پو لکھے نہ گڑتی دے لے تے بچہ بڑا ہو کے شرارت کرے تے ماں بی بیاں جو بیٹھ کے کہندی ہے او ترہ چاچے تے گیا ہے تے جے گڑتی مامے نے دیتی ہوئے نا تے بچہ شرارت کرے تے ماں بی بیاں جو بیٹھ کے بڑی خوش ہو کے کہندی ہے ماشاءاللہ ماموں تے گیا ہے یعنی پنجاب دی ماں نو پتہ بچہ گڑتی تے جاندہ ہے میں نے سچی دسے اور آئے پراوانا والے ہو اور جنہاں نے گڑتی جو محمد دی زبان چوسی ہوئے انہاں محمد تے نہیں سی جانا تے ہور کدے تے جانا سے پھر انہاں محمد تے جانا سی نا تے انہاں دی سیرت بھی نبی ورگی صورت بھی نبی ورگی سیرت بھی نبی ورگی جے میں دونوں امام حسن دی ساری سیرت سناواں او بڑی لمبی بات ہے آؤ میں دونوں ایک ہی گل سناواں کہ صورت بھی نبی ورگی تے سیرت بھی نبی ورگی دو میں ویر حج کرن مدینہ تو مکے والے جا رہے 25 حج دوہاں ویران نے پیدل مدینہ تو مکے کی تھے تو سبحان اللہ نہیں آکے 450 کلومیٹر سفر ہے تے 25 حج دوہاں ویران پیدل مدینہ تو مکے کی تھے تو آڈی محفل چ عمرے دا ٹکٹ ہوئے نا تے انہاں نوجوانہ عمرے دا ٹکٹ دے کے کہنا سی تو جہاز تے بے کے عمرہ کر کے آ تے کعبے تے جا تے مدینے جا کیوں اسی تینوں جہاز تے بٹھا کے بھیجنے آ امام حسن حسین لوگاں نو حج کرواندے سن تے سواریاں کولو دیندے سن سواریاں کولوں دے کے کہنا جاؤ حج کر کے آؤ کہا پہلے سواریاں تے حاجیاں دے جانے تے انہاں ویکھنا مصطفیٰ دے پتر پیدل پہ جاندے نے
انہاں لوگاں سواریاں تو اتر کے پیدل نال ٹرنا تے امام حسن نے کہنا نہیں نہیں تسی سواریاں تو بہ کے جاؤ تے لوگاں کہنا مرشد پیدل جان تے اسی سواریاں تو کیویں جائیے امام حسن نے فرمانا نا نا اساں پیدل حج کرنا اپنے آپ تے آپ ہی فرض کیتا ہے کسے پوچھا امام حسن پیدل کیوں جاندے ہو سواریاں موجود نے تے پیدل کیوں جاندے ہو آپ نے فرمایا جے منوں قیامت نو رب نے پوچھ لیا تو میرے گھر پیدل بھی نہیں آ سکدا تے میں کی جواب دیواں گا میں اس حسن دا ذکر کرن لگا امام حسن حسین حج کرن مکہ المکرمہ والمدینہ تو جا رہے تے رستے چ بھوک لگ گئی اچانک فرمایا امام حسن نے فرمایا حسین بھوک لگی کچھ کھامن نو ہے عرض کی حضور کھانا ختم ہو گیا کھجوراں ختم ہو گیا ستو تے پانی بھی ختم ہو گیا ان جو آؤ ککھاں دی کلی نظر آ رہی تے کچھ کھامن لے کے آواں فرمایا چل دو میں ویر کٹھے چلنے ہاں دروازہ کھڑکایا ایک مائی وڈیری باہر آئی امام حسن فرمان لگے اما جی اسی مدینے دے مسافراں کعبے دے حاجیاں کچھ کھامن نو مل جائے مائی نے سونیاں صورتاں ویکھیاں تے آسمان ول ویکھ کے رو کے کہن لگی کدے ایڈا غریب نہ بنا دوں تے ایڈے سونے پرونے کدے خالی نہ جان دے دی مائی رو کے کہن لگی میں بڑی غریب ہاں میرے گھر کھامن لی کچھ نہیں تے معافی کرے آجے امام حسن نے فرمایا اما جی ویڑے اسی کسے دے کدے گئے نہیں آج آگے ہاں تے خالی اساں جانا کوئی نہیں ایک پانی دا پیالہ پلا دیو مائی بڑی خوش ہو کے کہنے لگی جو دو گھڑیاں ٹھہرو تے بکری دا دودھ نہ دھو کے لے کے آما نوجوانوں دو میں بھی ٹھہر گئے نوجوانوں جڑے والے مائی بکری دا دودھ چو کے لے کے آئی تا امام حسن نے پی لے آؤ اتا پیالہ امام حسین نے پی لے آؤ تو میں بھی ٹھنا لگے مائی رو کے کہنے لگی پہ جاندیاں دس جاؤ کھڑی ماں دے لالو پہ جاندیاں دس جو کھڑے باپ دی اولادو نالے رو کے کہنے لگی میں ہندے کونو امام حسن نے فرمایا اماں کدے ملنو دل کرے مدینے آ جائیں کہنے لگی میں ہندے کونو مڑ کے فرمایا اماں کدے مدینے آ میں کہ محمد پتران دا بیڑا پوچھ کیا توڑے رائے پراوانا دے کسے دروازہ لکھے آوے گا چیمہ ہاؤس چٹھا ہاؤس جاٹ تے بٹ تے مہر تے ملک تے چودری ہاؤس واہ محمد دے پترو تو آڑے ایڈریس تو صدقے جاواں فرمایا اماں مدینے آویں تے محمد دے پتران دا ویڑا پوچھ کے آ جائیں انہاں دا ایڈریس ہے کہ وہ محمد دے گھر والے نے نوجوانوں حج کر کے مدینے آئے ایک دن امام حسن نے اس مائی نو مدینے دی گلیاں چ پھردا ویکھ لیا آپ تے نام پہچان گئے پر مائی وڈیری ہوگی مائی نے نہ پہچانیا امام حسن مائی نو گھر لے آئے بڑے دن مائی دی خدمت تواضع کر دے رہے تے ایک دن مائی کہہ لگی بے مڈیا منو میرے گھر کیوں نہیں جان دیندا امام حسن نے مائی نو 3000 درم تے 1000 بکری عطا کی تھی تسی نہیں بولے سبحان اللہ بڑی عید گزری ہے تساں بکری ایک لینی سی قربانی کرنے واسطے تے مہنگائی دے دور چ بڑی مشکل ہو گئی اور ساڈے کو ایک بکری نہ خریدی جاوے تے اوتھے 1000 بکری مائی نو دے دیتی مائی 1000 بکری لے کے دروازے چ گئی نا تے امام حسن فرمان لگے اما جی دودھ دا پیالہ میں کیڑا کلے نے پیتا سی ادھا پیالہ حسین بھی پیتا سی مائی نو امام حسین دے گھر چھوڑ آئے امام حسین نے بھی پہچان لیا بڑے دن خدمت کر دے رہے ایک دن بھائی کہنے لگی بے مڈیوں میں میرے گھر کیوں نہیں جان دے دے امام حسین نے بھی مائی نو 3000 درم تے 1000 بکری دے کے کانے چ فرما دینے جو میرے گھر پہلے آن دے تے میں بہتے دینے سن پر ہون بہتے نہیں دے رہا کدھرے بڑے ویر نو آن لگے کہ میرے چھوٹا ہو کے میرے نال وڈا سخی بن دے نوجوانوں مائی 2000 بکریاں لے کے مدینے دی جو چو نکل رہی تے مڑ کے کہنے لگی بے نا دن خدمتاں کر دے رہے ہو سچی پوچھو میں پہچانے کوئی نہیں کون ہو امام حسن دیاں کا دے اتھرو آگے رو کے کہنے لگی اماں دودھ دا پیالہ پلا کے ایتھے ہی بھول گئی ہیں اسی دودھرے محمد نے آؤ قیامت آ لین دے اساسے نویوں تھے بھی نہیں بھول مدین اسا جنت بھی نال لے کے جانا ہے اور میری ملت دے نوجوانوں پتہ چلے انہاں دی صورت ہی نبی ورگی تے سیرت بھی
نبی ورگی اسا مسجد دی جھولی چ 10 روپے پانے ہون تے 20 واری سوچنے ہاں او ہزاراں بکریاں دے کے سوچ دے ہی نہیں تے فرماتے نے تسی سمجھے ہو تسا منگیا نہیں تے اسا سمجھا گیا اسا دیتا ہی نہیں مائی 2000 بکریاں لئی جاوے نالے بکریاں لئی جاندی نالے پڑھ دی جاندی ہے بڑا لجپال ہے تیرا کرانا یا اچھا بھائی رائے پورا بانا والے جیڑا بندے نو مان نہ کہ میں کمائی دے پالنا او ہاتھ نہیں میں رکھے جنہوں لگتا ہے میرا لنگر مدینے ہوندہ ہے وہ بندہ اینج ہاتھ کھڑے کرے اس طرح دیکھو کنے نہیں کھڑے کیتے نال دا بیلی اتھے ہی رکھا جے اتھے ہی میں ویکھنا کنے ہاتھ نہیں کھڑے کیتے بھائی اتھے ہی ان اکھیاں بند کر لو گنبد خضرا دا تصور کر لو انج سمجھو جی میں رائے پور آوانہ چ نہیں بیٹھا میں نبی پاک دے گنبد خضرا دے سامنے حضور علیہ السلام دے دیدار دی حسرت لے کے بیٹھا منگتا بن کے بیٹھا او بندہ ہاتھ لے رہ کے ان مل کے میرے نال پڑھیے بڑا لجپال ہے تیرا کرانا یا رسول اللہ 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 میرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ یا رسول اللہ ہونا میرا دل کرتا تسی پڑھو تے میں سنا ہاتھ بلند کرو سارے اچھی آواز نالے کواری مل کے سارے پڑھئے گا بڑا لجپال ایک باری پھر پڑھیا جے میرا کلیجہ ٹھر جاوے بڑا لجپال ہے تیرا کرانا یا رسول اللہ بڑا لجپال ہے تیرا کرانا یا رسول اللہ بڑا لجپال ہے تیرا کرانا یا رسول اللہ تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ یا رسول اللہ تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ یا رسول اللہ حاصل ہے جنہوں نے گرتی مصطفیٰ کو لئی جنہوں کا نام میرے نبی نے شب پر پہ حسن رکھیا